واہ جی واہ. پھر میں کہہ سکنا نا ملے کرتے نہیں رتبے کبھی بازو کی قوت سے، ملے کرتے نہیں رتبے کبھی بازو کی قوت سے، یہ فیضان باری ہے جو ہو جاتا ہے قسمت سے. یہ تہاڈی قسمت ہے نا چودھری منور کانو صاحب، یہ تہاڈیاں قسمتاں نے کہ اللہ نے تہاڈے نصیب وچ اے مرتبے تے اے رتبے فرمائے نے. سبحان اللہ. ادھر توجہ فرمانا، میرے اور تہاڈے پیارے محبوب پیغمبر جناب محمد، دل ٹھر جائے کلیجے ٹھنڈ پہ جائے، میرے نبی سونے دا نام آوے دروداں دی چھنڈ پہ جائے. جے دروداں دی چھنڈ پاؤ گے میں اللہ کولو دعا کرانگا کہ اللہ تہاڈے منہاں وچ کھنڈ پا دے. سبحان اللہ. دروداں دی چھنڈ پہ جائے تے رحمتاں والی کھنڈ پہ جائے. جی جی سونیا، اس واسطے میں عرض کیتا ہے میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدہ فاطمہ، فاطمہ بطول، فاطمہ، فاطمہ بنت رسول، فاطمہ، فاطمہ زہرا، فاطمہ، فاطمہ زاکیہ مزکیہ، فاطمہ، فاطمہ زوجہ علی، فاطمہ، فاطمہ خاتون جنت، فاطمہ، فاطمہ ام الحسنین، فاطمہ رضی اللہ تعالی عنہ. کہتے جاؤ نا، ہر گل ہی سانو کہنی کوانی پیندی رضی اللہ تعالی عنہ. کون؟ فاطمہ، فاطمہ بنت رسول، فاطمہ رضی اللہ، لال لال کو، فاطمہ ام الحسنین، فاطمہ رضی اللہ تعالی عنہ. کون؟ فاطمہ، فاطمہ پاکیزہ گھر دی خوشبو، فاطمہ رضی اللہ تعالی عنہ. ایک دن میں امی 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 عائشہ دے ذکر کرانگا. ہے جی میرے قاری صاحب نے کہا جی خطیب ایشیا و یورپ، ہاں دنیا تلاش کرے گی، ماری ماری پھرے گی دنیا، لیکن صدیاں بیت جان گیاں خطیب ایشیا نہیں لبن گے. صدیاں انتظار کرنا ہوئے گا. جس طرح میرے علامہ احسان اللہ ظہیر رحمہ اللہ تعالی اور جی رحمہ اللہ تعالی، اللہ کروڑوں رحمتہ فرمائے، انہاں نو لبن واسطے صدیوں مارے مارے پھران گے. صدیاں بعد علامہ احسان پیدا ہوندے نے، صدیاں بعد قاری عبدالحفیظ خطیب ایشیا پیدا ہون گے. روز روز نہیں ماما قاری عبدالحفیظ جم دیاں. میں تے زندگی دی کوئی میری تقریر نہیں اٹھا کے وکھاؤ جہدے چ میرے استاداں واسطے دعاواں نہ ہون. ہر ویلے کہندا سا میرے علامہ احسان دا حوالہ دے کے کہندا سا، جڑے کہندے سی نا کیڑی گل ہن لب لین، او بھی بندے جنت دا سرٹیفکیٹ جاری کردے ہوئے میں ویکھے. علامہ صاحب فرمایا کردے سن، اہل حدیثو ہاں جی تم مردوں کی پوجا کرنے والی قوم ہو. کی مطلب کہ مرن تو بعد سارے ہی ولایت دا سرٹیفکیٹ جاری کر دیندے نے، زندگی چ نہیں مننا کسی نے. کیڑی گل ہے جی کیڑی گل ہے؟ اللہ اکبر. اور زندگی جنہ نے منے ہیں ایک ناچیز ادنا جا طالب علم، اور دنیا نو منوایا بھی کہ ماما روز روز قاری عبدالحفیظ نہیں جم دیا. قاری محمد ارشد بیگم کوٹی، ایسے بھی اللہ نے دل دے صاف انسان مخلص لوگ اللہ دے ولی کٹ اللہ تعالیٰ نے پیدا کرنے نے. وہ فرماندے ہوتے سن قاری صاحب، میرے استاداں نو ایک دن کہنے لگے قاری صاحب 20 خطیب ہونے کانفرنس دے اندر، صبح 9 بجے شروع ہوئے رات گئے تک جاری رہے، 20 تقریراں ہو جان، تسی آخر تے آؤ تقریر نہ کرو، بس اج بیک تے آن کے ایک آیت قرآن پاک دی پڑھ جاؤ، 20 دیاں 20 تقریراں اس ایک آیت دے تھلے آ جاندیاں. اے ہو جا اللہ دا ولی مینوں لب کے دیو، مولانا ارشد بیگم کوٹی جیسا. ہاں اے ہو جے بھی صاف دل دے لوگ ہوندے نے. اللہ اکبر. اللہ دل صاف اور پاک تے جنت صاف اور پاک ملے گی. کوڑے دل والا حسد رکھن والا سینے چ جدے حسد دی اگ بلدی سڑدا ہی رہندا ہر ویلے، کسی دی عزت انہوں وارے نہیں آندی، ویکھ کے برداشت نہیں کردا،
وہ भावें जिड्डा मर्जी हाजी है, जिड्डा मर्जी नमाजी है, जिड्डा मर्जी तहज्जुद गुजार है जी, जिन्नियां मर्जी मसीतां बना लवे, मदरसे चला लवे, वो जन्नत च नहीं जा सकेगा। ले और 15वीं सदी दा मुसलमान, सुन लो एक नुक्ते दी बात, 15वीं सदी दा मुसलमान किसी मुसलमान भरा दे बारे च साड़ फक्के हसद करे, वो नहीं जन्नत जा सकता। जेड़ा जन्नती लोगों का गिला करदा, उन्होंने गाला करदा, वो जन्नत किवें जा सकेगा? बस ए पॉइंट जा, वो जन्नत जा सकदा जिन्होंने जन्नती होने दे सर्टिफिकेट वो संदा अल्लाह दे अर्श तो जारी हुई ने, और उन्हां दा करैक्टर सर्टिफिकेट जेड़े उन्होंने मिले ने ना, उन्हां दे किरदार दियां गवाहियां दित्तियां ने, तो अर्श वाले रब ने आप दित्तियां ने। क्यों जी? वलायत मिली है ते अर्शां वाले रब दी तरफों मिली है, ते वलायत दा रजिस्ट्रेशन ऑफिस सहाबा दे वली होण दा, उन्हां दी वलायत दा रजिस्ट्रेशन ऑफिस अल्लाह दा अर्श है। अल्लाह दा अर्श जे ते मेरे नबी दी जबान चो गवाहियां पै गईयां, सोनिया कर दे तकसीम कर दे सोनिया, जन्नत दे टिकट वंड दे अपने साहबा। एक बात। दूसरी बात मैं कदी ज़हन च आ गई, वैसे मजमून कदी बयान करांगा रलदी मिलदी बात, कि सोनिया मेरे नबी, मैनू तुहानू अपनी औलाद नाल, अपने पुत्रां नाल किन्ना प्यार हुंदा है। बुढ़ापे च पुत्र मिले मेरे नबी नू, बाद 2 बेटे मेरे नबी दे फौत हो गए सैयदा खदीजा चो, फिर अल्लाह ने एक बेटा दिता, नाम मेरे नबी ने जद्दे अमजद हजरत इब्राहिम अलैहिस्सलाम दे नाम ते नाम रखिया हजरत इब्राहिम। वो 1.5 साल दा 18 महीनों दा जे मां दा दुध पींदा है, मारिया किप्तिया मेरे नबी दी ज़ौजा मोहतरमा, मेरी तेरी अम्मा, उन्हां दा दुध पींदा है ते बीमार हो गया। अल्लाह ते इस गल दा तुहानू पता है, हर नबी नू मेरे नबी सोने फरमाया, हर नबी नू एक दुआ हासिल हुंदी है, वो जदों भी इस्तेमाल करेगा, दुआ मंगेगा, अल्लाह कबूल ही फरमाएगा, वो कबूल ही हुंदी है। ते मेरे नबी दा बेटा बीमार हो गया, अल्लाह दे नबी उस वेले वो दुआ इस्तेमाल कर दे ते बेटे नू अल्लाह जिंदगी दे देंदा। मेरे नबी ने उम्मत दी खातर बेटा कुर्बान कर छड़िया। मेरे नबी ने फरमाया वो दुआ मैनू भी अल्लाह ने दिती है, मैनू भी हासिल हुई है, लेकिन मैं अपनी उम्मत वास्ते महफूज रखी हुई है, उम्मत दी बख्शिश वास्ते वो दुआ दा हक इस्तेमाल कर। दूसरी हदीस आंदी, अल्लाह ने फरमाया सोनिया, सही हदीस है, अल्लाह ने फरमाया सोनिया ए 2 ऑप्शन ने तुहाडे वास्ते, बोलो कितने ऑप्शन? 2 ऑप्शन ने, या ते अद्धी उम्मत नू जन्नत च ले जाओ, ते या फिर शफात दा सिफारिश दा हक अपने कोल रख लो। अल्लाह दे नबी ने फरमाया मैं सिफारिश दा हक कोल रखिया, मैं अद्धी क्यों, मैं अल्लाह दे दरबार अंदर अपनी सारी उम्मत लेके जन्नत जावांगा। ओ महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम, इस वास्ते ते मैं अर्ज़ा लाइयां, अल्लाहु अकबर। आज मैं बयान करना है जनाब हम ज़ौजाए वाली बतहा आयशा रज़ी अल्लाहु ताला अन्हा, सिद्दीक बाप दी सिद्दीका धी ऐशा। कौन ऐशा जिहदे नामे रब दा सलाम आया, कौन ऐशा जिहदी पाकीज़गी अंदर अर्श तो कुरान आया, कौन ऐशा रज़ी अल्लाह ताला अन्हा। सुन दिया चला जाना रज़ी अल्लाह ताला, मैं सैयदा फातिमा दा क्यों ना लिया, सैयदा नहीं कहना, या ते जबर नहीं कहोगे, याद नीचे जेर आई, सैयदा फातिमा, सैयदा आयशा, सैयदा मैमूना, सैयदा हफ्सा, सैयदा ज़ैनब, सैयदा रुकैया, इंज ना लिया, याद नीचे जेर पढ़ोगे तलफ़ुज़ दी अदायगी दुरुस्त होए ते जनाब बयान दे अंदर तहसीन भी बद जाती है, ओदी तासीर भी बद जाती है। जी ते जिन्ने पद्दे पद्दे लफ्ज बोलदा रहा, हजरत अबू बकर सदीक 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 की हो गया, नहीं नहीं सिद्दीक, स्वाद दे नीचे जेर, सिद्दीक, सुभान अल्लाह है। पता लगता है, सोना भी लगता है बंदा ना लेंदा ते अबू बकर सदीक सदीक, बड़े बड़े अलामे में वेखे प्रोफेसर बने फिरदे ने, लेकिन है हुण उलामे है। अबू बकर सदीक सदीक लाई हुंदी, सदीक
بندہ پوچھے گل صحیح اللہ دے بندے کوئی لفظ ہی یاد کر لے صحیح کر ادا کر. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی جناب بیٹی صدیقہ عائشہ رضی اللہ، میں کیوں نہ لے آئے ماں بیٹی دا کیوں نہ لے آئے نا دا میں ذکر کرن لگیا. ایک دن سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اپنی امی عائشہ دے کول بیٹھیاں ہویاں کہندیاں نے امی واہ جی واہ امی ہے جی ماں عمر وچ چھوٹی تے دھی عمر وچ وڈی تی عمر چ وڈی اللہ اکبر تے ماں جڑی لگدی رشتے چ عمر وچ لیکن رشتیاں دا تقدس تے قائم ہی رہے گا. کیوں جی کسے ویلے ہے جی چاچو جڑا ہوندا ہے نا چاچو وہ عمر چ چھوٹا ہوندا ہے رشتے چ وڈا ہوندا ہے. کیوں جی بھتیجا ہے جی عمر چ کسے ویلے وڈا ہو جاندا ہے. کیوں جی چاچا عمر چ چھوٹا ہوندا ہے تے کدی بھی نہیں کہندا میرے گھر تے بڑی دیر تو کم چلیا ماشاءاللہ. اچھا جناب اس واسطے تے پھر اے نہیں کہندا عمر وچ وڈا بھی ہوئے بھتیجا اپنے چاچو نو ایدا نہیں کہ او چاچا ادھر او چاچا او چاچو جی کہے گا. کیوں جی اور رشتیاں دا تقدس پامان نہیں ہون دینا. اللہ اے کتھوں سی سکھیا ہے میرے نبی دی دھی فاطمہ کولوں سکھیا رضی اللہ تعالی عنہ. سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اپنی امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ دے کول بیٹھیاں ہویاں کہندیاں نے امی اللہ نے شان تے میرا بنایا ہے کیوں جو میں محمد دی تھیاں. حضرت عائشہ فرما دیاں نے بیٹی جتھوں تک تیرا محمد دی تھی ہونے دا تعلق ہے گل تیری صحیح ہے. حضرت عائشہ فرما رہی نے بیٹی فاطمہ قانون میں دس دینی ہاں قرآن میں پڑھ دینی ہاں فیصلہ آپ ہی کر لویں. اللہ نے قرآن مجید اندر فرمایا ہے کہ قیامت والا دن ہوئے گا نیک بیویاں اپنے نیک شوہراں دے نال جنت وچ جا رہیاں ہون گیاں. عرش والے نے قرآن وچ بیان فرمایا ہے والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم. نیک بیویاں اپنے نیک شوہراں دے نال اپنے نیک خاندان دے نال جنت وچ جاریاں ہون گیاں. بیٹی فاطمہ جنت وچ جاندیاں ہویاں تیرا ہاتھ علی دے ہاتھ اندر ہوئے گا میرا ہاتھ تیرے ابے محمد دے ہاتھ اندر. فیصلہ آپ کر بیٹی فیصلہ آپ کر. جی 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 ادھر دیکھ دیا چلا جانا میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں ساری بیویاں اعلیٰ تے افضل نے کیوں جو اللہ نے قرآن مجید اندر پورا رکوع سورہ احزاب دا 21واں پارا ختم ہوندا پیا 3 تا 21ویں پارے دیاں آخری 3 تا تے جناب 4 تا 22ویں پارے دیاں شروع دیاں پورا 7 آیات دا رکوع بندا ہے. اے سارے رکوع دے اندر اللہ نے میرے نبی دے اہل بیت دا تذکرہ فرمایا. اہل بیت جمع مؤنث دے سیغے بول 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 کر کے اللہ نے ہر ایت اندر ساریاں بیویاں دا تذکرہ فرمایا. ساریاں بیویاں اہل بیت نے بولو پورے رکوع دا
مفہوم ہے جملہ ساریاں بیویاں اہل بیت نے، اللہ کریم نے سبحان اللہ نعرہ تکبیر، نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث، ماشاءاللہ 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 سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ۔ میرے محترم و مکرم فضیلت الشیخ حضرت علامہ قاری خلیل الرحمان جاوید صاحب حافظہ اللہ تعالی تشریف لا چکے۔ اسیں جدو کراچی جانے ہیں نا، ایک کراچی والے بڑے کھڑپینچ مولوی جے، ہاں اسیں انہاں نوں پتہ ہی نہیں ہوندا کون آیا کون گیا، تے اے آندے نے تے اسیں سارے دے سارے وش ہی جانے اللہ دے فضل نال۔ اے ساڈا اخلاق ہے یاد کرن گے، اسی انہاں دا یاد کرنے ہیں، اسی انہاں دا یاد کرنے اللہ دے فضل نال۔ اے مالک دی توفیق ہے۔ اسی جڑے پنجابی لوگ آ نا شیخ، پنجابی لوگ ڈنڈی نہیں مار دے، کدی ڈنڈی نہیں مار دے، اسی ڈنڈی مارن والے نوں ڈنڈا تے ٹھوک دیندے ہیں، ڈنڈا ٹھوک دیندے ہیں۔ کھڑے کھڑے بندے ہاں، دل چور ہوے تے ظاہر ہوے، اے تے منافقت ہے، اے تے منافقت ہے۔ ہاں جی تیرا ماشاءاللہ جی ماشاءاللہ زندہ باد اہلاً اہلاً۔ حضرت مولانا خلیل الرحمان جاوید صاحب، علامہ خلیل الرحمان جاوید صاحب ماشاءاللہ، اہلاً و سہلاً و مرحبا، ویلکم، خوش آمدید، جی آیا نو سات بسم اللہ جی میرے شیخ۔ آؤ جناب، میں عرض کر رہا سا، ادھر ویکھنا بات اج تک میں توحید بندا پیا تے جے اے کہن حضرت جے تسی راضی ہو تے میں تقریراں اسی تے کردے ہی رہنے ہیں، بند کریے اللہ اللہ جی اللہ۔ اے تے ہن یار ساڈے تو بھی ودے جاندے نے کراچی والے، کراچی والے ساڈے تو بھی نمبر لیندے پے نے، کہندے نے میں اپنا ٹائم دین واسطے تیار ہاں تانوں۔ اچھا جناب ادھر ویکھو، میں بھی پھر اسی بھی تے اللہ دے فضل نال، اے نہیں کہ کوئی بندہ انگلی منہ چ دے تے پورا ہاتھ ہی ہڑپ کر جاوے، اسی بھی ہو جے نہیں۔ اللہ اکبر۔ ادھر ویکھیا جی ہن جلدی جلدی نال میں تمہید اندر بات روم بن رہا سا تے او جناب ادھر ویکھنا ذرا، میں آکھیا جی پورے دا پورا رکوع اللہ نے میرے نبی دیاں بیویاں دی شان اندر بیان فرمایا۔ پورا رکوع سورہ عذاب دا ہر ایت اندر مؤنث دے سیغے، جمع مؤنث دے سیغے، بول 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 بول۔ اللہ نے میرے نبی دیاں بیویاں دے عظمتاں دے فریرے بلند فرمائے۔ ادھر ویکھنا ان ایتاں دے اندر ہی اللہ کریم نے یہ تقریباً ایت جناب پنجویں ایت اس رکوع دی دے اندر فرمایا، یا نساء النبی لستن کاحد من النساء۔ نبی دیو بیویو تسی عام عورتاں جیسیاں نہیں ہو، بلکہ تسی تے نبی دیاں گھر والیاں ہو۔ گل سمجھے نا، اتنا شان تو آڈا، اگر تہانوں نیکیاں دا اجر بہتا ملدا ہے، اجر دگنا ملے گا، تے کوئی غلطی کرو گیاں تے تہانوں عذاب بھی دگنا ہوئے گا۔ زیف ہے نا آندا اسے رکوع دے اندر گلاں دور نہ نکل جان، اس واسطے تھے کلوز کراں۔ اللہ اکبر۔ میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیارے نبی فرماتے نے عرباں دے اندر جویں سرید کھانا سارے کھانیاں چو افضل شمار کیتا جاندا سی، ایویں میریاں بیویاں چو میری عائشہ سرید کھانیاں دی طرح ساریاں بیویاں تو افضل تے اعلیٰ۔ سبحان اللہ سبحان اللہ۔ گلاں پھر دور نہ چلیا جان، ادھر ویکھنا میرے نبی صلی اللہ علیہ وسلم فرمایا کرتے سن، اللہ اے کپڑیاں دا راشن دا معاملہ، کپڑیاں تے جتیاں دا معاملہ، اے دنیا دے مال متا دا معاملہ میرے اختیار اندر ہے، اللہ میں برابر برابر تقسیم کرنا۔ اور میرے نبی آکھدے نے، اللہم لا تلمنی فیما لا
اللہ اس چیز دے بارے چ مینوں ملامت نہ پیا کری جیڑی چیز دا میں مالک نہیں ہاں. قیمت اللہ اے دل تیرے قبضے اندر ہے، یہ جدوں بھی مردہ تے عائشہ ول مردہ ہے. جی جی اللہ سونے ہے میرے اختیار چ نہیں، اس چیز دے بارے چ مینوں نہ پوچھی پیا. اللہ اکبر. ایدا مطلب ہے جڑی علم اندر تقوی اندر پرہیزگاری دی اندر ویسے تے میرے نبی دیاں بیویاں ساریاں ود تو ود نے، ساریاں بڑیاں عظمتاں والیاں، بڑیاں شان والیاں، بڑیاں ایمان والیاں، اونچے مرتبیاں والیاں، لیکن لوگو سیدہ عائشہ علم و تقوی دی اندر بہت اونچے مقام تے فائز سن. سیدہ عائشہ دی فضیلت او دے تقوی دی وجہ کر کے، او دے ایمان دی وجہ کر کے میرے نبی دی خادمہ، میرے نبی نال پیار، میرے نبی تے ہر ویلے جند جان قربان کرنے واسطے تیار رہندیاں سن. اس واسطے کیوں جی دلاں نو دلاں دے راہ ہوندے نے. پھر جناب ملان تے محبت دا اولاد وچوں ایک بندہ کہندا بیویاں چ انصاف نہیں ہو سکدا، اولاد بھی بچہ بھی ایک ہی ہونا چاہیے نا. پھر 2 بیٹے کیوں، 4 بیٹے کیوں ہے جی؟ پھر یہ انہاں در انصاف نا انصافی تے بچیاں چ بھی جائز نہیں. اپنی اولاد وچ نا انصافی ہے تے وراثت جے زندگی تقسیم کرنی ہے جنی بیٹے نو دے گا اتنی بیٹی نو. کیوں جی؟ یہ پتہ ہے نا تانوں؟ تے مرن تو بعد ادھی بھی نہیں دینی، نہیں نہ دینی نا. واہ جی واہ. ہاں جی جے بندہ مر جائے تے بیٹی نو تے پھر چھٹی تیری، پھر جیب مانگ لئی وراثت تے بس پھر بوئے تو آخری دن تیرا اتنے پیر نہ پائی. پھر استغفر اللہ. تے ہے اسی اہل حدیث ہے گے اہل سنت ہزارہ کچھ ہی ہاں ہے جی. دیکھو اللہ دے حکماں نو کیویں ٹکرایا جا رہا ہے. میں کہنا میرے پیارے ویر اللہ اکبر. یہ تے محبت نال محبت تے جڑی اولاد زیادہ فرما بردار ہوئے گی، والدین نو زیادہ خوش رکھے گا جڑا بچہ، او باپ نو زیادہ پیارا لگے گا. ویسے ایک ماں باپ دا انج دا رشتہ ہے کہ جیڑا گھر دے وچوں پتراں چوں زیادہ کمزور ہے، جھول ادھر نو وجدی ہے. کیوں جی؟ ایک بچہ صاحب حیثیت ہے نا، تے ایک بچہ ہے او دے کول کوئی کام شام نہیں، کاروبار نہیں. یہ ماں باپ اللہ نے ایسا رشتہ بنایا ہے چول ماڑے وال وجدی. ہر بندہ تگڑے نال تعلق بنانا چاہتا ہے، تگڑے نال، اپنے تو وڈے نال، تگڑے نال، ڈنڈی پٹی دا مضبوط، پیسے دولت، ہر بندہ تعلق او دے نال مضبوط کرنا چاہتا ہے. تے ماں باپ رشتہ ایسا ہے کہ اپنی اولاد جو جڑا ماڑا ہے او دے نال تعلق زیادہ رکھنا چاہتا ہے. اے اصول ہے دنیا دا. جاؤ جا کے ویکھو، کار اندر نظر مارو تو اپنے کراچی بھی یہ بات نظر آئے گی. جی میرے پیارے ویر ادھر ویکھنا، بات چلی جا رہی ہے کہ امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ، سارے کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ. میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ادھر ویکھ اللہ کریم نے فرمایا، میرے محبوب صلی اللہ علیہ وسلم اے فرما دے نے سونیا دسو انہاں نو، اللہ اعلان فرما رہے نے سونیا اے تہاڈیاں بیویاں عام عورتاں جیسیاں نہیں نے، اے بڑیاں عظمتاں والیاں کیونکہ بڑے عظیم انسان دیاں گھر والیاں نے. انہاں ساریاں چوں شانہ بد تو ود بنائیاں، مگر میرے نبی صلی اللہ علیہ وسلم حضرت عائشہ دی بات کر دے سننا. جدوں بھی بات ہوندی حضرت عائشہ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر جس دن ہوندے تحفے تحائف لے کر کے آن والے بھی اس واری جدوں امی عائشہ دے گھر اندر واری ہوندی ادو تحفے تحائف لے آیا کر دے سن جے دے نال پیار میرے مصطفیٰ دا زیادہ ہے جی. ادھر لوگ زیادہ تحفے تحائف لے کر کے آندے نے. ایک دن سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے بارے اندر میرے خطیب شیعہ یورپ نے کمالہ ہی کر چھڑیاں تے فرماندے کی نے
یہ 3 4 5 حدیثاں دا مفہوم ہے استاداں نے جڑا لکھیا ہے اچھی عظمت ہے امی عائشہ دی اچھی عظمت ہے اچھی عظمت ہے اچھی عظمت ہے امی عائشہ دی جڑی ہر مومن دی ماد سے صدیقہ مطہرہ منورہ سے صدیقہ مطہرہ منورہ سے حبیب خدا سے اچھی عظمت ہے امی عائشہ دی یا لکا یا محمد پیغام آیا امی عائشہ تے رب دا سلام آیا یہ بھی 2 حدیثاں بخاری اور مسلم دیاں جی میرے نبی فرما دینے عائشہ 2 مرتبہ خواب اندر جو ہویا جی حضرت جبریل ایک ریشمی دباج دے پردے دے اندر جنتی حریر دے پردے دے اندر غلاف دے اندر ایک شکل و سکور صورت لپیٹ کر کے لے آئے میرے سامنے لے آ کے جرمال نو کھولیا کھول کے کہندے سن ہی اللہ کا یا محمد یا لکا یا محمد سونے جتے ساریاں بیویاں توڑے واسطے مگر عائشہ دی تخلیق توڑے واسطے عائشہ دا گلگارہ توڑے واسطے عائشہ نو پیدا ہی توڑے واسطے کیتا گیا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم یا لکا میں سے چارن واللہ دے نبی فرما دینے عائشہ اے میری عائش میری حمیرہ او شکل و صورت ہویا کردی سی تے تیری ہی ہویا کردی سی نکاح تو پہلے 2 وری خواب اندر اللہ کریم نے شکل و صورت بھی بخائی ہے میرے نبی دی بیوی عرشاں والے رب نے ایسا بڑھائی ہے اسے واسطے دے عرضاں لائیاں استاد جی کہندے سن ہی اللہ کا یا محمد پیغام آیا ہی اللہ کا یا محمد ہی اللہ کا یا محمد ہی اللہ کا یا محمد استاد جی 50 واری کہی جاندے 100 واری انہاں نو بھبدا سی میں شاگرداں 2 نہیں تے 4 واری کہہ لگا یا لکا یا محمد پیغام آیا امی عائشہ تے رب دا سلام آیا تطہیر دی چادر دی جگمگ تطہیر دی چادر دی جگمگ پوری دنیا تے روشن زیاد سے اچھی عظمت ہے امی عائشہ دی سورت نور دی جدویں تلاوت ہوئے جمی عائشہ امی عائشہ دی روشن صداقت ہوئے سورت نور دی جدویں جدوں کیوں ہونے ہو جائے ہونے ہو جائے نا ادھر ویکھو اللہ کریم نے فرمایا ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات جڑے لوگ نیک اور مومنات اور برائی دے ارادیاں دے تصورات کولومی خیالات کولومی غافل رہنے والیاں سبحان اللہ جنہاں نو برائی دا یاد خیال ہی نہیں برائی دے ارادیاں تو بھی پاک اور غافل رہنے والیاں بے خبر رہنے والیاں انج دیاں نیک صالحات مومنات اور جناب ایسے اس طرح دیاں غافلات انہاں تے الزام دھرنے دی جڑے جسارت کر دینے او لوگ ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات او جڑے الزام لگان دی جسارت کر دے نے انہاں دے بارے اندر عرش والے نے فیصلہ فرمایا لعنو فی الدنیا والآخرہ ولہم عذاب عظیم
عظیم، جویں بہتان عظیم لایا انہاں تے عذاب بھی عظیم ہے۔ اللہ کریم نے اعلان فرما چھڈے، الغرض میں دسنا ہے چاہنا ہے سے واسطے تے میں عرض کر رہا سا، اللہ کریم وکیل صفائی بن گیا، اللہ نے جرا آپ کیتی ہے، دلائل آپ دیتے نے، عرش والے نے فیصلے بھی آپ فرمائے نے، انعامات بھی آپ انعامات نال بھی آپ نوازے ہے۔ اللہ مرضیاں والا، اللہ کریم نے فرمایا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون اولئک۔ اچھا پیچھے گل ہو رہی ہے، سنیا جے، نیک مرد نیک اور نیک عورتاں نیک مرداں واسطے پہلے والطیبات، ہاں جی الطیبات للطیبین والطیبون للطیبات، پہلے بھی طیبات آیا، انہاں چار جملیاں دے آخر اندر بھی طیبات آیا، کی مطلب پہلے بعد اول آخر، پہلے میرے نبی دیاں گھر والیاں نو پاک مننا ہوئے گا، پھر درمیان وچ نبی نو پاک منن دا تیرا دعویٰ درست ہوئے گا۔ قرآن ہے نا، قرآن، قرآن پاک، سبحان اللہ۔ اللہ کریم نے فرمایا سن لو، یہ تے نبی دی گھر والی حضرت عائشہ دی پاکیزگی اندر سورت نور دی آیات نازل ہو رہی نے، تے اگے کلی امی عائشہ دا ذکر ہو رہا ہے، تے اگے اولائکا، اولائکا کیوں آ گیا حضرت؟ اولائکا جمع ہے نا، ہاں ہاں، یہ جمع کیوں آ گیا؟ ویکھو ایک بندہ اسی اپنی پارٹی دا کینڈیڈیٹ کھڑا کرنے ہاں، وہ جت جانتا ہے تے پوری پارٹی دے لوگ کہندے نے میں جت گیا، اسی جت گئے۔ جتدا ایک بندہ ہے تے ساریاں دی جت، بولو ایک بندہ جتدا ہے تے جت ساریاں دی ہوندی ہے نا۔ اسی طرح یہ پاکیزگی امی عائشہ دی بیان ہوئی ہے، اللہ حضرت عائشہ دا ذکر فرما رہے نے، حضرت عائشہ دی پاکیزگی طہارت اندر آیات نازل ہو رہی نے، تے اللہ کریم نے یہ بات بیان کرنے دے بعد فرمایا اولئک مبرؤون، یہ سارے دے سارے لوگ بری ہو گئے۔ وہ جڑے الزام لگان والے ہور امی عائشہ دی شان بیان کرنے والے، نہیں سمجھائی، امی عائشہ دیاں پاکیزگیاں بیان کرنے والے، ادھر ویکھ اللہ نے دنیا والیاں نو بھی کھایا ہے، کوئی دن زندگی دا ایسا نہیں گزریا میرے استاد خطیب شیعہ یورپ نے امی عائشہ دیاں عظمتاں دے فریرے بلند نہ کیتے ہون، اور 17 رمضان المبارک نو امی دنیا تو تشریف لے گئیاں، اور ساری زندگی امی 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 دیاں عظمتاں دے فریرے بلند کرنے والے وہ بھی امی دے کول چلے گئے۔ جی جی، اللہ نے کیسیاں نسبتاں رڑائیاں۔ ایڈوکیٹ عبدالعلیم میرا بہت پہلے دا واقف ہے، قاری عبدالحفیظ صاحب میرے استادہ دی مسجد تو اگے رہندا ہے شداب کلونی والے پاسے، ویسے وہ مینے کا ٹھٹا ادھر سید والے بننے اس علاقے دا ہے، لیکن ایڈوکیٹ بن گیا، شہر دے وچ آیا، وہ کہندا جے استاداں نو دفن نہیں کیتا گیا سی۔ اس سے رات میں روزہ رکھ کے صبح ستا نماز پڑھ کے میں خواب وچ ویکھیا استاد جی سونے دے محلہ چ پھردے ہوئے، اللہ دی قسم کھا کے وہ کہندا ہے تے نال ساڈی امی ہو رہی استاداں دی بیگم، انہاں دی بیوی محترمہ ساڈی ماں، وہ بھی سونے دے محلہ چ پھردے ہوئے نے دوویں، تے کہندا رب کعبہ دی قسم میں آپ ویکھیا سونے دے محلے چ دوویں اے جوڑی نماز پہ پڑھ دے۔ اللہ گوائیاں پیدیاں پیاں دے گوائیاں۔ جی جی میرے پیارے ویر، اس واسطے تے اللہ نے فرمایا ہے اے سارے لوگاں دی قیامت تک امی عائشہ دی عظمتاں بیان کرنے والے، امی عائشہ دی پارٹی والے، امی عائشہ دی سپورٹ کرنے والے، امی عائشہ نو جناب عظمتاں تے انہاں دی شاناں بیان کرنے والے، اولئک مبرؤون
مبرؤون مما یقولون، او جڑے گلاں کردے نے انہاں دیاں گلاں چوں سارے سارے بری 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 ہو گئے، بری ہو گئے سارے ہی جناب انہاں الزامات تو دور ہو گئے۔ اے جڑے میاں شادی پارٹی دے لوگ نے، ہاں جی آ جناب اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم۔ یہ سارے واسطے مغفرت ہو گئی تے سارے واسطے رزق کریم دا بھی وعدہ ہو گیا۔ رزق کریم تو مراد جناب شیخ خلیل الرحمان جاوید صاحب جنت، سارے علماء کو پوچھ سکتے ہو کہ رزق کریم تو مراد جنت ہے، اللہ نے سارے نال جنت دا وعدہ کر دیا۔ اللہ اللہ اکبر، اللہ اللہ۔ اس واسطے تے میں عرضاں کر رہا سانا، ہاں جی سورت نور دی جدوں وی تلاوت ہووے، امی عائشہ دی روشن صداقت ہووے، قاری جگ وچ امی عائشہ دا، اوے حافظ جگ وچ، قاری جگ وچ، حافظ جگ وچ، قاری جگ وچ، اے دے تو مراد استاد جی نے متا مینوں کو سمجھدا رہے، قاری جگ وچ امی عائشہ دا، ہر حال وچ مدا سرات سے اچھی عظمت ہے امی عائشہ دی۔ ادھر ویکھ دیاں چلا جانا، میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں خلاصہ بیان کر رہے ہیں، 5 گھنٹے دی لمبی حدیث بھی صحیح مسلم شریف اندر موجود ہے۔ میرے پیارے نبی دیاں ساریاں بیویاں نے سیدہ فاطمہ نو میرے نبی دی خدمت اندر گھلایا، جا جا بیٹی، بیویاں میرے نبی دیاں آکھ دیاں نے، سیدہ فاطمہ دیاں دوسریاں ماما آکھ دیاں نے، بیٹی ساڈی سفارش لے کے جا، اللہ دے پیارے نبی کو لے جا۔ میرے نبی سیدہ عائشہ دی واری والے دن حضرت عائشہ دے کول موجود نے، سیدہ فاطمہ اپنی امیاں دی طرفوں ماما دی طرفوں سفارش لے کر کے گئیاں، گل بات کرن گئیاں، جا کر کے بیک دیاں نے میرے پیارے حضرت عائشہ فرما دیاں نے اسی اجے لیٹ ہی رہے نا۔ ادھروں سیدہ فاطمہ آ گئیاں، سیدہ فاطمہ آ کے کہندی بابا میریاں امیاں نے بھیجے آئے، دوسریاں میریاں ماما نے گھلایا ہے، اللہ دے نبی نو آکھو کہ ابو قحافہ دی بیٹی دے معاملے دے اندر انصاف چاہدیاں نے۔ انصاف؟ اللہ دے نبی جے انصاف نہیں کرنا تھے کوئی مائی دا لال دنیا چ انصاف کر سکدا نہیں، لیکن انہاں نو انصاف لگدا سی کہ شاید عائشہ نال زیادہ جھول وج دیئے، زیادہ انہاں نو ٹائم دیتا جاندا ہے، زیادہ محبتاں ادھر ہوندیاں نے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی نے گل سنی، کتنی دیر سیدہ فاطمہ سوال کر کے خاموش ہو گئیاں۔ اللہ دے پیارے نبی فرماتے نے بیٹی کیا اس شخص نال او دے نال تو محبت نہیں کریں گی جے دے نال میں محبت کرنا؟ سیدہ فاطمہ کہندیاں نے جی بابا جی میں کیوں نہ کراں گی، جے دے نال تسی محبت کر دے ہو میں او دے نال محبت کیوں نہ کراں۔ جا کے بات اپنیاں ماما نو دسیے، اللہ اللہ اکبر اللہ۔ جی جی حضرت زینب بنت جاش بڑیاں ہے جی دھڑلے دار خاتون سی نا، نبی صلی اللہ علیہ وسلم دی پھوپھی ذات سن نا، ایک مان تران بھی ہوندا ہے جناب۔ اٹھیاں کہندیاں نے فاطمہ تو تے ساڈے کم نہ آ سکی ہیں جی، میں جانی ہاں آپ گئیاں، جا کے وہ پہلے والی بات دہرائی کہ تہاڈیاں دوسریاں بیویاں ہاں جی ابو قحافہ دی بیٹی عائشہ دے بارے دے اندر او انصاف دا تقاضا کر دیاں نے۔
میرے نبی خاموش ہو گئے تے حضرت زینب بنت جاش برسیاں حضرت عائشہ دے بارے اندر بڑیاں سست تے تیز تندو تیز باتاں کی دیاں، یعنی بہت زیادہ باتاں کی دیاں۔ اللہ دے نبی خاموشی نال سنی گئے، حضرت عائشہ بھی سن دیاں رہیاں۔ میرے نبی حضرت عائشہ فرما دیاں نے مینوں ایسی سونے نبی مینوں آکھن گے ایسا جواب دے دیاں گلاں دا، دیاں گلاں دا جواب دے۔ میرے نبی دے چہرے وال ویکھیا، اے تے میرے نبی نے نہیں آکھیا تے میں سمجھ گئی اگر میں ہن جواب دیاں گی اللہ دے نبی میرے نال ناراض نہیں ہون گے، حضور ناراض نہیں ہون گے اگر میں جواب دیواں۔ جی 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 حضرت عائشہ فرما دیاں جدوں نو حوصلہ ہو گیا تے بس میں بھی پھر اپنے بدلے لے میں گل بات شروع کی تھی، تھوڑے جے منٹاں دے اندر حضرت زینب نو چپ کروا چھڑیا۔ اللہ دے نبی بلنے ویکھیا، میرے نبی مسکرائے، حضرت خوش ہو کے فرما دینے آخر اے بھی تے صدیق دی بیٹی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ دے نبی نے فرمایا عائشہ دے معاملے اندر مینوں تنگ نہ کریا کرو، مینوں تکلیف نہ دیا کرو۔ میں جدو عائشہ دیواری والے دن عائشہ دے بسترے تے انہاں تے وحی بھی ادوں ہی اتر دیے۔ یہ تے اللہ دے فیصلے، یہ تے اللہ دے فیصلے نے۔ جی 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 اس واسطے تے عرضاں لگ رہیاں لا رہا ساں النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ایک دن میرے پیارے نبی میں معمول دے مطابق عصر دی نماز تو بعد اپنیاں بیویاں کل چکر جو لگایا کر دے سن۔ ایک دن میرے نبی حضرت زینب بنت جاش وال گئے ہوئے، انہاں کول تحفے دے تان شہد آیا ہویا، کدھروں گفٹ شہد آیا ہویا ہدیہ تان، اے میرے نبی نو پیش فرمایا۔ اللہ دے نبی شہد کھاندے رہے، حضرت زینب نال گلاں کردے رہے، گلاں کردے رہے، وقت تھوڑا رہ گیا، حضرت عائشہ کول پہنچے، تھوڑی دیر قیام فرمایا، حضرت حفصہ کول گئے، تھوڑی دیر قیام، تھوڑی دیر حاضری لگا دیا ہویا، بس میں تھوڑی دیر ٹھہر دیا ہویا۔ اللہ دے نبی مغرب دی نماز دا ٹائم ہونے والا، مسجد وال رخ کر لیندے نے، مسجد نماز دا فکر کر دے نے۔ دوسرا دن بھی ایویں ہی گزریا، حضرت زینب بھی بڑی دانا خاتون نے شہد دے 3 حصے کیتے، کم از کم اللہ دے نبی نو 3 دن شہد پیش کران گی، شہد دے بہانے اللہ دے نبی میرے نال زیادہ گلاں کرنگے، کچھ دیر زیادہ ٹھہر لین گے۔ تیسرا دن آیا، ادھروں بیویاں نے آپس اندر میٹنگ کر لئی، اجلاس بلا لیا، ایجنڈا ایسی اللہ دے نبی زینب کولے بہتی دیر ٹھہر دینے، ساڑھے کول تھوڑا ٹائم لاندے نے، اسی بھی نبی دیاں بیویاں تے نبی دیاں گھر والیاں، سانو اتنا ٹائم کیوں نہیں دین دے؟ اللہ اکبر۔ جدو اللہ دے نبی آوان، ہر کسی نے آکھیا ساڑھے کول جدو تشریف لے آنگے، اسی آکھانگیاں حضور تو آڈے منہ وچوں مغافیر دی محک جی آ رہی ہے۔ مغافیر ایک درخت دی گوند، او دے اتے مکھیاں بیٹھ کے رس چوس دیاں نے اور او دا شہد تیار کر دیاں نے، کچھ نہ کچھ او دی سمیل او دی جناب باقی رہ جاندی ہے، کیونکہ رنگ اور او دیاں خوشبوئاں او دے ذائقے الگ الگ، کیوں جی جہو جیاں جگہ تے بیٹھنا ہے اوتھے شہد تیار کرنا ہے، یہ تے قرآن بھی کہندا ہے، او دے رنگ بھی اور ذائقے بھی مختلف۔ مرکب جناب، ہاں جی جناب تیسرا دن آیا تے آپ پھر ذرا تھوڑا ٹائم لے کر کے آئے، میرے نبی دی بیوی حضرت حفصہ کھول آئے، حضرت حفصہ کر دیاں سونیا، اے تہاڈے منہ وچوں مغافیر دی مہک جی آ رہی ہے۔ اللہ دے نبی فرماندے نے میں تے ہو جی کوئی چیز نہیں کھادی، البتہ زینب کولوں شہد ضرور کھادا، گروڑا سا شہد دا سی جی۔ حضرت عائشہ کول گئے، اے ہوئی گل سن دین،
آپ بڑے بہت آپ پریشان ہوئے, آپ نو محسوس ہویا کہ شاید پھر یہ جڑی منہ چوں ساند یا مہک ایسی آوے جڑی دوسرے نو چنگی نہ لگے, تے آپ نے فرمایا پھر شاید اگر یہ گل لینا تے پھر میں شاید نو حرام قرار دینا. اللہ میرے نبی نے اتنی بات فرمائی ہے, عرشاں تو قرآن آ گیا. اللہ کریم نے فرمایا یا ایھا النبی لم تحرم ما احل اللہ لک تبتغی مرضات ازواجک واللہ غفور رحیم. میرے سونے نبی انہاں چیزاں نو کیوں حرام کر دے ہو جڑیاں اسی تواڈے واسطے حلال کر چھڑیاں نے. تب تغی مرضات ازواجک, اپنیاں بیویاں نو خوش کرنے واسطے سونےاں جلدی نال استغفار کر لو. واللہ غفور رحیم, اللہ غفور رحیم ہے. ایک بات اے آئی, دوسری بات میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا حفصہ میں تمہیں ایک راز والی گل دساں, میرے بعد خلیفہ ابو بکر ہوئے گا, ابو بکر دے بعد تیرا ابا عمر ہوئے گا. پر بات راز والی کسی نے دسنی نہیں. حضرت حفصہ چلیاں حضرت عائشہ کول اپنے نا اپنی ویلیو بنان واسطے ودھاؤن واسطے کہہ دیا نے عائشہ تو میری بہن ہے, تیرے نال پیار مینوں بڑا ہے, تے گل صرف میں تینوں دسنی ہے پر اگے نہ کسی نو کری. بندہ پچھے امی جان ام المومنین ماں جی حفصہ رضی اللہ تعالیٰ عنہ, ماں جی تسی نہ کرو, آپ کر دیاں پیاں نے اگلی نو روک دیاں پیاں نے. جیڑی گل تسی اخبار چ نہیں نہ چھپان دے, پیسے پوسے کوئی نہیں, تے بس وہ کسی عورت نو کہہ دیو کہ اگے نہیں کرنی, بس پھر ویکھیا جے وہ نوائے وقت بھی پیچھے رہ جائے گی, جنگ جنگ سارے خبراں سب پیچھے رہ جان گیاں, ہر جگہ تے پہنچ جائے گی. برکیف حضرت عائشہ نے سنی تے اس سے ویلے حضرت سودا رضی اللہ تعالی عنہا کول, حضرت سودا وہ خاتون سی جنہاں نے اپنی واری پیارے نبی دی محبت نو ویکھ کے حضرت عائشہ واسطے ہبا کر چھڈی. حضرت عائشہ دے نزدیک دنیا جہان نالوں سوری دنیا دی عورتاں نالوں حضرت سودا تو ود کوئی نہیں سی. جی ایڈی حوصلے والی عورت پاویں بڈھی کھڑبی ہوئے, کیوں جی آخری ساہ کیوں نہ آوے, لیکن اپنا ٹائم سوکن نو دیندی نہیں دیندی. تے لیکن ویکھو حضرت سودا رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی باری حضرت عائشہ واسطے میرے نبی نو ہوا فرما چھڈی. حضرت عائشہ نو بڑا پیار ہو گیا انہاں نال, جائیاں کہندیاں وڈی بہن ہے سودا, تو میری وڈی بہن ہے تے گل تیرے نال میں کرن لگی ہاں, پر اگے کسے نو نہ کری, اگے نہیں کرنی, آپ کر دے جانا, اگے نہیں کرنی, اگلے نو روک دے جانا. اچھا گل پورے سویر دی نماز تو بعد کیتی تے زور ویلے آپ نماز پڑھان آئے نا, تے سارے مدینے چ بات پھیل گئی, سارے مدینے چ پھیلی ہوئی. تے صحابہ کہندے نے یا رسول اللہ مبارک ہوئے مبارک. فرمایا کادیاں مبارکاں, سونےاں تسی آپے ہی فرمایا کہ تواڈے بعد خلیفہ ابو بکر ہوئے گا, اس تو بعد عمر ہوئے گا. اللہ آپ نے ہو گل تے نکل گئی, گل پھیل گئی. آپ گئے حضرت حفصہ کول, ادھر ہی آپ انہوں نے کیتی. آپ پھر نبی صلی اللہ علیہ وسلم فرما دینے, قرآن کہہ رہے ہیں وَإِذْ أَسَرَّ النَّبِيُّ إِلَىٰ بَعْضِ أَزْوَاجِهِ حَدِيثًا, جدو آپ نے بعض بیویاں جگ بیوی نال راز والی گل کی تھی, مگر انہیں راز اگے اٹھ کر چھڑے آئے. میرے نبی صلی اللہ علیہ وسلم آپ فرما دینے حفصہ میں تینوں کہ راز والی گل کیتی تھی مگر راز اٹھ کر چھڑے آئے. حضرت حفصہ کہندیاں نے قالت من انباک غازا, سونے آئے بات کلے دسیے تینوں, اللہ دے نبی فرما دے نے قال نبالی العلیم الخبیر,